کربلا تو ظالم رسول اللہ دیا بیٹیاں نو قیدی بنا کے تے کوفے ول لے کے گئے کہ پہلے ابن زیاد دے دربار چ پیش کیتا جائے. جدو آیا نا کوفے دا بازار تے سیدہ زینب رک گئی ٹر دیاں نے. یزیدی ظالم فوجی 750 فوجی انہیں ظالمہ نے رسول اللہ دیا بیٹیاں تے پہرے دار نال ٹورے. نوجوانوں 350 ایک طرف تے 350 یا 400 ایک طرف. انہیں چند افراد دے واسطے انہیں ظالمہ نے اتنے فوجی کھڑے کیتے. ابن زیاد نے ظالم نے اعلان کر دیتا کہ باغی آ رہے نے معاذ اللہ حکومت دے باغی. انہیں نہیں لوگاں نو دسیا کہ یہ تو حسین آ رہے نے انہاں دیاں بیٹیاں نے جنہاں دے گھر قرآن نازل ہوندا رہے. انہیں آکھیا کوٹھیاں تے چڑھو تے تماشا ویکھو. میں لوگاں نو دساں کہ جڑے یزید دی حکومت نہ بغاوت کریں گے انہاں دے نال اسی کیڑا سلوک کریں گے. لوگ کوفے دے کوٹھیاں تے چڑھ گئے. انہاں نو تے پتہ ہی نہیں کہ امام حسین تے آپ دے رفقا آ رہے ہیں. انہاں ظالمہ نے کوفے دی گلیاں چ اعلان کیتا کہ حکومت دے باغی آ رہے ہیں قیدی بنا کے لے جا رہے. جڑے ویلے کوفے دے بازار چ گزرن لگے سیدہ زینب رک گئیاں. امام زین العابدین قریب آئے تے آکھیا پھپھو چلدی کیوں نہیں؟ فرما پترا ایک ویلا سی جدو میرے بابا علی خلیفہ بنے نا تے آپ نے خلافت دے دور وچ مدینہ چھڑ کے تے کوفے نو دارالخلافہ بنایا تے انہاں گلیاں چ میں اپنے ابو علی دے نال شہزادی بن کے گزری سا. اج وہی گلیاں نے وہی لوگ نے تے وہی زینب. انہاں گلیاں چ میں کدے شہزادی بن کے گزری سا اج قیدی بن کے کیویں گزراں؟ زین العابدین نے عرض کی تھی پھپھو اماں ادو بھی اسی صابر ساں تے اج بھی اسی صابر ہاں. سیدہ زینب جدو ویلے کوفے دی انہاں گلیاں چ انہاں گیٹ تے بازاراں چ گزریاں نا جدو کدے شہزادی بن کے گزریاں سن تے کوفے دیاں عورتاں نے پھلاں دیاں پتیاں نال شہزادی دا استقبال کیتا. اج ظالم اسے زینب نو انہاں گلیاں وچ قیدی بنا کے گزارے. سیدہ زینب دا قافلہ جدو گزریا تے کمائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی. سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے مائی نے سیدہ زینب نے جو روٹی دے ٹکر دے کے پیش کیتے تے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے تے پردیسن بھی لگنی ہے تے پکھی بھی لگنی ہے روٹی کھا لے. سیدہ زینب نے جب روٹی وال ویکھیا تے موٹے موٹے اتھرو اکھاں چائے. یہ او زینب جڑی مدینے دی سب تو امیر عورت سی جدا شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سی. وہ دیڑی مدینے چ اینی سخاوت کر دی سی کہ امام حسین ورگے سخی نے بھی ایک دن آکھیا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کو بچیاں لی بھی جوڑ کے رکھ. تے زہرا دی بیٹی نے فرمایا ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے ہے. وہ زینب جڑی آپ ونڈن والی سی جدو بازار چمائی سکی روٹی دے ٹکر کے کیتے نا سیدہ زینب رو کے تے روٹی دے ٹکر پیچھے کر کے فرمان لگی ہیں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں. اماں ویکھے کدھر صدقہ تے نہیں. مائی نے نا سیدہ زینب وال بڑی حیرت نال ویکھیا تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے؟ آپ فرما دی اماں کیوں پوچھنی ہے؟ تے مائی کہنے لگی نہیں دھیے میں نے تیرے بچو نا مدینے والی فاطمہ دی خوشبو پریان دیا. اج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنیا نا سیدہ زینب دھاڑا مار کے رو پئیاں. فرمایا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی نہیں دیئے جدو میں جوان سما مدینے بس دی رہی ہوں نبی دی بیٹی زہرا دے گھر نوکرانی رہی ہوں. ایک دن میں نبی دی بیٹی فاطمہ دے کول بیٹھی ساؤں. سیدہ نے فرمایا اماں کتھوں دی رہن والی ہیں؟ میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہوں. کہ نبی دی بیٹی نے کہا اماں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی کھانا کھلا دیویں. کہ دھیا جو میرے کل کھانا تے کوئی نہیں
پر میں سکی روٹی دے ٹکر لے آئی ہوں میں نبی دی بیٹی دے گھر کم کر دی رہی ہوں فرمایا اماں اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی نہیں دھیے کی دساں میں نبی دی بیٹی زارا دے گھر کم کر دی رہی ہوں انہاں دنوں چ نبی دی ایک بیٹی دی بیٹی سی او دا نام زینب سی میں زارا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب رو کے فرمان لگیاں اما دیان نال ویکھ لے میں نبی دی آئی بیٹی زینب میں زارا دی بیٹی زینب جنہوں لوریاں دیندی رہی ہیں مائی نے قدم پھڑ لے کہن لگی ربا مینوں اج دا دن کیوں بکھایا ہی مینوں موت دے دیندو جنہ دا نام کدے لوگاں بازاراں چ نہیں سی لے آؤ کہ ظالم انہاں نبی دیاں پرداداں اور بیٹیاں اج قیدی بنا کے بازاراں چ لے آئے نے قدم پھڑ کے کہن لگی سیدہ جاندی واری دعا کری جاؤ سیدہ زینب نے ہاتھ چکے عرض کی تھی اللہ اس مائی نے پردیساں چ سانوں اپنا پرونا بنایا ہے قیامت دیاڑے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں نوجوانوں ملک جنہ تھی شرما کریں دے رب کریں پڑے آیاں قیدی بن کے شام چلیاں او علی دیاں جائیاں وقت ختم ہو گیا مگر بات عجیب بے شمار ساری طویل ہے ابن سعد ابن زیاد دربار چ جدو کوفے قافلہ پہنچا نا اس ظالم نے آکھیا زین العابدین نو بھی شہید کرو سیدہ زینب فرما لگیاں وے ظالمہ ایک کوئی بچے آئے ہن تک تے میں چپ رہی ہوں پر جے کسے حسین دے پتر نو ہاتھ لگایا نا میں نو نہیں پتہ قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کریں گی آج ہی قیامت آ جاوے گی انہاں زین العابدین نے چھوڑ دیتا آکھیا انہاں نو ملک شام یزید دے دربار چھوڑاؤ کوفے تو شام تک دمشق دا سفر 600 میل سی کتنا 600 میل پر اے ظالم الٹے رستیاں تو لے کے گئے ایک سفر تقریباً مورخین لکھ دینے 800 میل دا بن گئے کوفے تو رسول اللہ دیاں بیٹیاں نو پھر اونٹاں تے بٹھایا تے 800 میل دا سفر پہاڑاں تے جنگلاں چکرا کے بے شمار واقعات رستے چ گزرے یزید دربار چ پہنچ گئے پھر کدے واقعات عرض کرانگا یزید نے حضرت امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے سن تڑپ کے فرمان لگے نام مار ظالمہ نہ ہونٹاں میں نبی نے چوم دیاں ویکھیا کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نے جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے جوان ہویا امام زین العابدین جدو بیڑیاں پا کے پیش کیتے گئے یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا آپ نے فرمایا کس طرح کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے جتے میں تخت تے بیٹھا ادھر جمعہ دی اذان دمشق دی جامع مسجد چوئی اشہدو ان محمد رسول اللہ دی آواز آئی تے امام زین العابدین فرمایا اذان دین والے تینو محمد دی قسم تھی چپ کر جا وہ چپ کیتا تے آپ نے یزید نو فرمایا اے اذان چ تیرے نانے دا نا ہے کہ ساڈے نانے دا نا ہے یزید کہنے لگا نانا تے تو ہڈا یہ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا یزید نے پوچھا کس طرح فرمایا میرا بابا تیرے تخت واسطے نہیں لڑیا کیونکہ میرا بابا کسے پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے وے یزید کہنے لگا لڑیا کیوں فرمایا میرا بابا اس واسطے لڑیا کہ تو چاندہ سے ساڑھے نانے دی اذان بند ہو جائے نماز بند ہو جائے اسلام دا دروازہ بند ہو جائے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی او ویک ساڑھے نانے دی اذان پہ ہوں دیا اذان کل بھی ساڑھے نانے دی ہونی تے جب تک مسجد مینار چو اذان دی آواز آن دی روے گی یزید ہارے آئی روے گا تے حسین جتے آئی روے گا جنہ واقع کربلا چو ظلم کی تے انہاں نل کی بیتی گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکے واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا
اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چ روندا تے کرلاندا سی تے او دے پھوڑے دے وچوں زخم دے وچوں اتنی بدبو آندی سی کہ او دے قریب کوئی نہیں سی آندا۔ یزید نو کمرے چ بند کر دیتا گیا، تالا لگا دیتا گیا، تو یزید چیخا مار کے روندا کو میرا پتہ لے لو، کو مینوں کھانا کو پانی دے دیو، کوئی او دے قریب نہیں آندا۔ اس حالت اندر یزید مر گیا، انہوں راتوں رات دفن کر دیتا گیا۔ اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی، انہوں آکھیا گیا کہ تو تخت بیٹھ۔ وہ چیخا مار کے روندا سی تے کہندا سی میں اس تخت تے کیویں بواں، مینوں اے دے وچوں خوشبو آندی ہے، ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی۔ انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکدا، انہیں بھی اپنے آپ نو کمرے چ بند کر لیا تے وہ بھی اتھے فوت ہو گیا۔ یزید دا تخت اجڑ گیا۔ مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کراں گا۔ حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی۔ جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد، گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار ثقفی نے قتل کر کے او دا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا۔ دنیا نے تماشا ویکھیا۔ ایک دی حالت ہو گئی کہ میں کتاب اج پڑھیا، امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری، خارش دی بیماری آئی۔ اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا، انہاں دیاں اولاداں چوں 1500 لوگ اکھاں تو نبینا ہو گئے۔ اگلی بات سنیے، خولی جن نے امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے تے نیزے تے لٹکایا سی، خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار ثقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو۔ محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا۔ انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو؟ انہاں پوچھا خولی کتھے وے؟ تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی۔ مختار ثقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا، او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی۔ اگلی گل سنو، گرامی قدر حضرات، ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے، او دا سر اتار کے جدو مختار ثقفی دے دربار چ پیش کیتا گیا نا، علماء محدثین فرماتے ہیں کہ ایک چھوٹا جا سپ، بریک جا سپ آیا دربار دے اندر آکے تے ابن زیاد دے نک دے اس نتھنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتھنے چو باہر نکل دائے، ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دائے۔ اگلی بات سنیے، ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی، العطش العطش، پیاس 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 کر دائے۔ انہوں پانی پی لاندے نے پر او اتنا پانی پی دے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی۔ او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک کو زخمی کر دیتا سا۔ ان پانی پانی پکار دا لوگ شربت پی لاندے نے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی، آخر دا پیٹ پھٹ گیا، اسے حالت چ مر گیا، پیاس پیاس کر دا۔ ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم، سامنے آگ جلا کے رکھ دینے، پیچھے برف رکھ دینے، نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھے نہ انہوں گرمی سکون دے رہی، ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا، ادھرو جل دائے تے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا، اسے حالت چمر گیا۔ گرامی قدر حضرات، شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا، ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے۔ اس گاؤں دا جڑا چودری سی او مختار ثقفی دا مقرر کردہ سی، انہوں پتہ لگ گیا کہ شمر آئے، انہیں شمر نو گرفتار کیتا، او دا سر اتاریا، لاش دے ٹکڑے کیتے تے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی۔ پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا، دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے۔
گرامی قدر حضرات، امام علی مقام نو شہید کر کے جدو انہاں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا، انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا، بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دے. اس سنیارے نے جدو سونے نو اگ بچ رکھیا تے سارا خاک بن گیا. شمر نے دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا، وہ خاک بن گیا ہے. شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ. انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا. شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے. گرامی قدر حضرات، یزید یزیدیاں دے یزید حامیہ دا امام علی مقام دے بعد اے حال ہویا. سیدہ زینب جا کے نا تے سکینہ نے چکے گودے چلے آ کے نا تے اپنے خیمے چ بیٹھیاں تھپکی دے رہی ہیں. ادھر مغرب دی نماز دا ویلا ہویا نا، سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز دی نیت کی تھی. نماز تو جدو وظائف تو فارغ ہوئیاں تے فرما دیا میں ویکھیا تے خیمے وچ کدھرے سکینہ نظری نہ جاوے. فرما دیا میرا دل ڈھول دے، حسین دی بیٹی، میرے ویر دی بیٹی، میری جان سکینہ کتھے گئی. آپ فرما دیا میں ایک خیمے دوسرے چ تیسرے چ ڈھونڈ رہی ہیں، سکینہ نظری نہیں آ رہی. کنا بچ حسین دی وہ آخری گل پہ گونج دیئے میری سکینہ دا خیال رکھیا جائے. سیدہ زینب فرما دیا ادھر عشاء دی نماز دا ویلا ہو گیا. آپ فرما دیا میں عشاء دی نماز پڑھی نا، ادھر یزیدی ظالم اپنی جھوٹی فتح دا جشن منا رہے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے نبی دے پتران دیاں لاشاں او کربلا دے میدان چ بکھریاں پیاں نے. نوجوانوں سیدہ زینب فرما دیا عشاء دی نماز پڑھ کے میں پھر سکینہ نو ڈھونڈ رہی، سکینہ نظری نہ آوے. سیدہ زینب فرما دیا میں ڈھونڈ دیا کربلا والے ٹری جا رہی. آپ فرما دیا آنے اندھیرا بھی گہرایا ہو گیا، سکینہ بھی کدھرے نہیں پہ مل دی. فرما دیا میں ٹری کربلا دے میدان چے آئی، میں بیکھیا میرے حسین دی سکینہ اپنے بابا دی لاش دے قدمہ نالی پڑ کے لیٹی ہے. رو کے فرما دیا نی سکینہ نی بیٹی ایتھے کی پہ کرنی ہے. سکینہ اپنی پھپھر جفا مارے آؤ، کہن لگی پھپھی اماں تو انہوں پتہ میں بابا دے سینے تے سونی ہوں، میں اپنے بابا دے سینے تے سونی ہوں. فرمایا نہیں سینے تے سون والی ہے، اج قدمہ چ کیوں لیٹی ہے. عرض کی دی پپو جان سینہ سارا تیرہ نل چھلنی ہو گیا ہے، سینے تے جگہ نہیں ملی، میں اپنے بابا دے قدمہ چ سو گئی ہوں. سیدہ زینب فرما دیا میں خیمے بلے کے ٹری. سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواگی، یہ وعدہ کرو روز سینے تے سلام نایا کرو گے. نوجوانوں سارے چیخا مار کے رو رہے. سکینہ بابا بابا کر دی ہے. اج پہلی رات ہے جڑی زینب نے اپنے ویر دے بغیر گزارنی ہے، جڑی سکینہ نے بابا بغیر گزارنی ہے. نیازاں فرما دینے او گڑی رل بیٹھن والی، جد یاد بندے نو آوے قسم خدا دی، قسم خدا دی او چیر کلے جاوے. اے آر پہ کھڑی فرما دینے لمبی رات دی چھوڑے والی، تے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد. اے سجنا دور گیا دی. سکینہ نو لے کے خیمے دے اندر آئیاں. آپ فرما دیا میں گودے چلا کے نا تے تھپکیاں دے کے سلایا. اولادہ والے ہو 7 سال دی بچی ہوئے جنہیں کدے سفر کیتا ہی نہ ہوئے. وہ کتھوں مکے مدینے تو ٹوری تے مکے آئی. وہ تو 7 سال دی لاڈلی جی بچی
جڑی مکے تو ٹری تے کربلا تک آئی، انہیں چاچے دے بازو کٹ دے ویکھے، انہیں ویران دیاں بوٹیاں ہوندیاں ویکھیاں، انہیں اپنے بابا دی لاش تے گھوڑے بھی دوڑ دے ویکھے۔ پتہ نہیں سیدہ سکینہ نو اللہ نے کیویں دا حوصلہ دیتا ہوئے گا۔ ادھی رات و رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا میں نو خیال آیا اے جنگل بیابان ہے تے ایتھے کوئی جانور کو درندہ آکے ساڑیاں لاشاں نو نقصان تے توہین نہ کرے تے میں پیرا نہ دے وہاں۔ نوجوانوں 10 محرم الحرام گزریا تے جڑی 11ویں محرم دی رات آئی نا، پہلی رات سیدہ زینب فرما دیا کہ میں ایک تلوار پکڑی، او امام حسین والی تلوار، او جڑی بابا مولا علی والی تلوار سی، تلوار پکڑ کے نا تے سیدہ زینب پہرا پہ دے دیا، لاشاں کٹھیاں کر رہی ہیں۔ ایک لاش آؤتھ چکے لیا دیا تے لیا کے کٹھی کر دیا، کدے آؤں دی لاش اٹھا کے لیا دیا، کدے محمد دی، کدے عباس دی، کدے قاسم دی، کدے اکبر دی، ساریاں لاشاں 71 لاشاں دا ڈھیر 72 لاشاں دا ڈھیر لگایا سیدہ زینب نے۔ اس عورت تے اس بی بی دا حوصلہ ویکھ، 72 لاشاں دا ڈھیر لگا کے نا تے سیدہ زینب پہرا پیا دے دیا۔ اچانک آپ نے نا ادھی رات و رات ڈھلی تے ایک سایہ نظری آیا، زینب، زین اب، یہ فارسی وچ زین اب پڑھئے تے دا مطلب بندہ ہے باپ ورگی، بیٹی علی دی تے باپ ورگی۔ سیدہ زینب حوصلیاں دا پہاڑ، حوصلیاں دا تے صبر دا کوہ حمالیہ، آپ صاحب الویکھیا تے پکار کے فرمان لگیاں وے آن والیا وے ذرا دھیان نہ لاویں اگے محمد دے شیر ستے ہوئے نہیں، وے ویکھی کدھر تیری سواری دے ٹاپا دے نالے نہ دی لاشاں دی توہین نہ ہوئے۔ آپ نے ویکھیا کہ اس سوار تورے آ رہے جدو قریب آیا تے آپ نے ویکھیا دے چہرے تے نقاب ہے، انہیں آ کے نا دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کیتا تے پوچھ دے اے لاشاں کی دیاں نے؟ ماں سی نا تڑپ کے فرمان لگیاں میں پردیسان دے پتران دیاں لاشاں نے۔ انہیں پوچھیا آ دو لاشاں کی دیاں نے؟ فرمان لگیاں میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے۔ پوچھے او لاش کی دیئے؟ اکھیا میرے ویر حسن دے پتر دی لاش ہے، او عباس دی لاش ہے، او قاسم دی لاش ہے، او اکبر دی، او آن تے محمد لیٹے نے، آن والا ٹرے آ جا رہا۔ سیدہ زینب بابا دے کے فرمان لگیاں بے آن والے آجاں دیواری دس جا تو کون ہے؟ انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے نالے آواز دے کے آکھیا مارے آواز نبی نے اگوں اے فرمان سنایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا۔ سیدہ وے کے فرمان لگیا نانا آئے نے، عرض کر دیا نانا جی اب میرا پتر اکبر جائے، او میرا پتر آنٹ محمد جائے، او میرا لال قاسم جائے۔ نانا جی جڑا حسین دا منہ چم دے رہے ہو او ویکھو یا جو چہرے دے ہوتے انہاں ظالماں نے کربلا دی روح ٹوٹ جمائی جائے۔ عرض کر دیا نانا جڑے حسین موڑیاں تے چکے پھر دے رہے ہو انہاں ظالماں نے حسین دیاں ہڈیاں توڑ دیتیاں جے، میرے ویر حسین دے ٹکڑے کر دیتے ہیں۔ رو کے کہن لگیاں نانا اجی آئے اس بدلہ لے کے جایا جے، پیار کر کے فرمایا نہیں دھیے رونا میں ہن نہیں آیا، میں سویر دے کربلا دے اندر سا، اج میں ویکھنا چاہتا سا امتحان لین والا کیویں لیندے دین والے کیویں دیندے۔ اج سویر دا ہی ویکھ رہا سا وہ جڑا بے نیاد ہے کیویں امتحان لیندا تے محمد دے پتر کیویں امتحان دے دے۔ جب میں اپنے پترہ دی امتحان آپ دلوانا آیا سا، سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے وہ رات انجی گزار دی تھی۔ 11 محرم دی سویر طلوع ہوئی نا، انہاں یزیدیاں ظالمہ نے اپنیاں
لاشاں تے دفن کر لیاں، پر رسول اللہ دے پتراں دیاں تے انہاں دے حواریاں دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں نے۔ امام حسین رضی اللہ تعالی عنہ دے قافلے دا اونٹ ذبح کیتا، دوپہر دا کھانا کھاون لگے یزیدی، امام حسین دے قافلے دا اونٹ ذبح کر کے نہ جدو سالن بنا کے تے این وقت تے کھانا کھان بیٹھے، سارا سالن خون بن گیا، ادھے چو اتنی بدبو آئی کہ کوئی کھان دے قابل ہی نہیں۔ ایک یزیدی ظالم نے آکے نا تے حضرت امام زین العابدین نو کوڑا ماریا، تے کوڑا مار کے کہنے لگا تو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے؟ آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے تے سالن بنایا، اتنی محنت کی تے سارا سالن خون بن گیا۔ آپ نے فرمایا میرے قافلے دا تے کوئی اونٹ بیمار نہیں۔ فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جے؟ ایک یزیدی ظالم بول کے کہنے لگا او جڑا کتار دے اندر 5ویں نمبر تے اونٹ سی اساں او ذبح کیتا ہے۔ زین العابدین دی چیخ نکل گئی، رو کے فرمان لگے ظالمہ انہوں کیوں ذبح کیتا ہی؟ اس اونٹ تے بہ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی۔ سیدہ زینب فرمان لگیاں زین العابدین پترا ان ظالمہ نو کہہ دے کہ قانون بدل گئے جے، اساں جتنا ذبح ہونا سی تو سانو کر لیا، ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں آ گئیاں جے۔ اللہ دی قدرت دا قانون بدل گیا، اور رب نے حسین دے قافلے دا کوئی جانور بھی ذبح نہیں جے ہون دینا، ہن واریاں تو ہڈیاں ساڑھے امتحان مک گئے تو ہڈے شروع ہو گئے جے۔ نوجوانوں میں اختصار نال عرض کرا، جدوں 3 دن کربلا دے میدان وچ رہ کے نہ ظالمہ نے اپنی لاشاں دفن کیتیاں، امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں میں بکھریاں، سر اتار لے نیزیاں دی نوکاں تے لٹکا کے جدوں قافلہ کربلا تو ٹرن لگا نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو قیدی بنایا گیا۔ سیدہ زینب ورگیاں شہزادیاں نو جدوں قیدی بنایا گیا، رسول اللہ دے گھر وچ پلن والیاں اور جنہ دے سر دا وال کدے آسمان دے چند تے سورج بھی نہیں ویکھیا، انہاں نو جدوں قیدی بنایا گیا، امام زین العابدین 13 سال دے امام حسین دے پتر دے پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے باپ دے سر والا نیزہ زین العابدین نو پکڑا دیتا، باپ دے سر وچوں خون دے قطرے پتر دے چہرے تے پہ ڈگدے نے۔ لیاؤ تاریخ وچ کوئی ایویں دا منظر کہ باپ دے سر وچوں خون نکلدا ہوئے تے پتر دے چہرے تے ڈگدا ہوئے۔ واہ زین العابدین تیرے حوصلیاں تو بھی قربان جاواں، 40 اونٹاں دی قطار، اونٹاں تے پلان بھی نہیں رکھے، گدیاں بھی نہیں رکھیاں، نگیاں اونٹاں دیاں پشتاں تے محمد دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن اونٹاں دیاں، انہاں نو تکلیف ہوئے۔ رسول اللہ دیاں بیٹیاں نو بہواں نو اطرت رسول نو انہاں ظالماں نو اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا، قافلہ ٹرن لگا نا جدو کربلا دے میدان چ ٹرن لگا، 40 اونٹاں دی قطارے تے جدو سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی، او 40ویں اونٹ تے واری سکینہ دی آئی، سب تو پہلے اونٹ دے اگے اگے امام زین العابدین نو پیدل ٹوریا، بیڑیاں پا کے ٹوریا، باپ دے سر والا نیزہ ہاتھ چ پکڑا کے ٹوریا۔ سیدہ زینب فرمان لگیاں پترا انہاں ظالماں نو کہہ دے تساں ساڈی کوئی نہیں منی، ایک من لو، جدوں کربلا چ ٹرن لگے تو میری ویر دی لاش دے کولوں گزریا جے، میں جانتی واری اپنے ویر حسین نو مل جاواں۔ نوجوانوں میں کیڑا رنگ پیش کراں، اے بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا، نالے قبر رسول دی حلی، جڑے ویلے یزید امام حسین دی لاش دے قریب تو قافلہ لے کے گزرے، سیدنا امام زین العابدین اپنے باپ دی لاش تے لیٹ گئے، سیدہ زینبی اونٹ تو نیچے آ گئی، آگے اپنے ویر نو جفا ماریا، فرما دیا بے ویرا ٹر چلیاں، بے ویرا اٹھے اپنی بہن نو جاندی بری سینے لا لے، بے ویرا اسی ٹر چلیاں،
اج میرے کو توفیق ہوندی میں تیری قبر بنا کے جاندی، پر ویرا میں کی کراں انج میں جدوں مدینے جاواں گی جا کے میں نانے نو سارے حال سنا کے آواں گی۔ عرض کردیاں نے بے ویرا اج کدے مینوں رب توفیق دیندا میں ایویں دی بددعا کردی سارے یزیدی کربلا چ مر جاندے، پر اسی اج اوویں راضی ہاں جویں خدا راضی ہے۔ اج ایسا صبر کرنا ہے، اے اپنا ظلم کری جان اسی اپنے صبر کر کے وکھاواں گے۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں سیدہ زینب نے قیدی بن کے نوجوانوں جڑ ویلے کربلا چ ٹریاں عاشق دی روح تڑپ گئی تے عاشق بول کے کہندا سانو پتہ کی ویر دی لاش جس دم اے چھڈ کے ٹر دیے بہن تے کی ہاں دا پوچھو زہرا تو پتر دی لاش تے جدوں تڑفے حسین پہ کی ہوندا پوچھو زہرا تنے دے دینوں کے تے جدوں تڑفے حسین تے کی ہوندا سیدہ زینب دا قافلہ کربلا چ جا رہا نوجوانوں میرے نبی دے پتراں دیاں لاشاں میں کربلا چ بکھریاں نے قافلہ جڑ ویلے ٹردا ٹردا کربلا چ نکلیا نوجواناں راج اک بازار آیا ایک کسائی بکری پیا ذبح کردا امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تڑپ کے فرمان لگے کسائیا ٹھہر جاؤ انہوں پانی پلایا ہی کہ نہیں کسائی کہن لگا جی منوں پتا ہے منوں مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے انہوں پانی پلا کے کری دیں فرمان دینے ہو ظالموں او جانورانوں پانی پلا کے ذبح کر دیں سانو پیاسا ہی ذبح کر دیتا جائیں نوجوانوں قافلہ ٹردا لگا جا رہا بازاراں چ گزر دے جا رہے امام زین العابدین نیزہ پکڑ کے اگے اگے جا رہے میرے امام دی بیٹی سکینہ 40ویں اونٹتے بیٹھی ہے وہ بیٹی جڑی ہر ویلے بابا دی گود چ کھیڈن والی نوجوانوں جدوں شام دا اندھیرا ہویا سکینہ دور اپنے بابا دا چہرہ ویکھدی ہے کدے نیزے دی نوک دے حسین دا سر نیواں ہو جاندا ہے سکینہ اونٹتے اٹھ کے کھڑی ہو جاندی ہے کدرے بابا نظری آ جان سکینہ بابا بابا کر کے روندی ہے جدوں اندھیرا ہو گیا سکینہ نو بابا نظری نہیں آ رہی سکینہ اونٹ دی پشت تے اٹھ کے کھڑی ہو گئی انہیں جڑ ویلے ویکھیا بابا نظری نہیں آ رہی سکینہ رو کے کہن لگی بابا مینوں چہرہ نظری نہیں آ رہا ایک یزیدی نے سکینہ دے چہرے تے تھپڑ ماریا حسین دی بیٹی سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی اولاداں والے قافلہ ٹردا جا رہا سکینہ بابا بابا کر دی روندی جا رہی میرے امام دا قافلہ ٹردا جا رہا اچانک حسین دے سر والا نیزہ زمین چ کھپ گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا کوئی نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین کوڑا ماریا کہنے لگا پوچھ اپنے بابے کولوں ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑے عرض کیتی بابا ہن کوڑے نہیں کھدے جاندے ہیں بابا دسو ٹردے کیوں نہیں حسین دے لباں چ آواز آئی پترا کیویں ٹرا میری سکینہ اونٹ تو ڈگ پئی امام زین العابدین کہن لگے پھپھی اماں میرے پیراں وچ بیڑیاں نے ذرا دوڑے آ جائے ویکھیا جے سکینہ کتھے رہ گئی ہے نوجوان رات دا اندھیرا سیدہ زینب جڑے ویلے قافلے دے پیچھے آئیاں ویکھیا نکی جی سکینہ ریت تے لیٹی ہے ریت کے کہہ رہی ہے اکبر ویرا مینوں لے جا
قاسم ویرا مینوں نال لے جا جدوں کچھ دی آواز نہ آئی تے رو کے کہن لگی بابا تسی ٹھہر جاؤ سکینہ ڈگ پئی جائیں بابا اپنی سکینہ نال لے جاؤ سیدہ زینب نے سکینہ نے چکے سینے نال لایا اپنے اونٹ لے آ کے گودی چ بٹھا کے تھپکیاں دے رہی سکینہ نے کہ سوال کر دیے کہہ دیے پھپھی اماں بابا نے کدوں آنا ہے اسا مدینے کدوں جانا ہے میں اپنی بہن سورہ کل جانا ہے سیدہ زینب سینے لگا کے روئی جا رہی ہوں تیرے بہو دے قلم دی نوک دے عرض کرا آپ فرما دینے چڑھ وچنا رشنائی تارے ذکر کریں دے تیرا تیرا ذکر کریں دے تارے وہ گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے پنجارے وہ شالا مسافر کوئی نہ تھیوے ککھ جنا تھی بھارے وہ تاڑی مار اڑانا باہو اسیاں پہ اٹھن آرے کافی لٹو رہا جا رہا ایک بازار چ گزرے تے لوگ کوٹھے تے چڑھ کے تماشا دیکھ رہے کسی نے کھجوراں تے چھہارے سٹے ایک کھجور آ کے نا تے سیدہ سکینہ دی گود چ ڈگی لوگوں کئی دنہ دی حسین دی پکھی بیٹی کھجور جب گو چ ڈگی نا وہ نکی جی بچی نے کھجور اٹھا کے منہ چ ڈالی سیدہ زینب نے منہ چ انگلی ڈال کے نا تے کھجور نکال لے فرما دیا نا نہیں سکینہ کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدادیاں ساڑھے تے صدقہ حرام ہے کیونکہ سارا جگ تے ساڑھے صدقے تے پل دے فرمایا نیتیے جتھے انہیں دن صبر کر لیے 2 گھڑیاں ہور صبر کر جا قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے وڑ دی رہے گی مسلمانوں میں کیڑا رنگ دے امام زین العابدین روندے کدے باپ دے چہرے والے ویکھ دے کدے پیچھے ویکھ دے ایک بی بی آ کے نا تو سیدہ زینب نے فرما دیا زینب رو نا تو بھی زینب تیرا ویر بھی شہید ہویا نا تیرا ویر بھی بچھڑیا تے ایک یوسف علیہ السلام دی بہن بھی او دا نا بھی زینب سی او دا بھی ویر بچھڑیا سی تیرا بھی ویر بچھڑیا نہ رو سیدہ زینب فرما دیا او بھی زینب سی تے ماں بھی زینب ویر ہوتا بھی بچھڑیا تے ویر میرا بھی بچھڑیا پر او دیتے 12 ویر سن میرا حسین آپ فرما دیا تینوں اے نہیں پتا 40 سالہ بعد اس زینب دا ویر تے پھر مل پیا سی آپ فرما لگیا نہیں بی بی منہ تو سلیاں دینا والی ہے فرما دیا نے 40 سالہ پچھوں یوسف ہے یہ مل پیا باپ دے بھائیاں پر روز قیامت کی کر دے گیا اے میرا ویر جدائیاں ایک
بابا آ کے زین العابدین کہ لگا پترا رو نہ تو کلا قیدی نہیں بنے رب دا نبی یوسف بھی قیدی بنے آسی پترا او دے بلوے کے چپ کر جاؤ زین العابدین فرماؤن لگے بابا انہوں کی پتہ ہے میں کیوں پیارو نہ اللہ دے قرآن نے فرمایا کہ یعقوب دے کہ یوسف بچھڑے آؤ یعقوب نہ رہے یعقوب دیا آنکھاں دی بینائی چلی گئی اللہ نے فرمایا من الحزن اللہ دے نبی دیا رو رو کے اکھیاں چلیاں گئیاں فرمایا اوڈا ایک یوسف گیا سی میرے سارے یوسف ٹر گئے نے فرمایا دس بابا رواں میں کیوں نہ آپ فرمان لگے بابا ایک قید یوسف دی قید عابد دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں